طاہر سلیمان ہاشمی صاحب آفمی آباد. تالیاں میں سستی بند کرو، تالیاں ہو جانا. طاہر سلیمان صاحب. سارے آباد کو السلام علیکم. ایک عاجزی ہے کہ مینوں اجازت دے دائرے وچوں کدی بھی باہر جان نہ دیں. مینوں اجازت دے دائرے وچوں کدی بھی باہر جان نہ دیں. باز گھمنڈا سر میرے دے سونیا ربا بان نہ دیں. تینوں تیری ذات دا ہاڑا ٹھیک وچ کوئی حرام دا لقمہ میرے ربا جان نہ دیں. حق کسے دا کھان نہ دیں. جگ دی ریت تے جگ دی رسمیں میں تیرا ہاں تیری قسمیں اور کسے ول جان نہ دیں. میں کمزور نو ڈھان نہ دیں. میں حقیر جیا انسان ہاں، میں عاجز طاہر سلیمان ہاں. اس منصب کو لان نہ دیں، سر سجدے جو جان نہ دیں. کہتا ہے کہ سنگتاں دے فرزن ادا کردہ کوئی نہیں. سنگتاں دے فرزن ادا کردہ کوئی نہیں. رانجے دے وانگوں گدا کردہ کوئی نہیں. سچی گل سلیمان اس جگ دی کریے مطلب کٹیں دن وفا کردہ کوئی نہیں. دو چار جوڑے شعراء کرام دی نظر توصیف جمال دے کہ بے مثل شباب جناب دے تو کائنات دے سمن گلاب پیشاں. بے مثل شباب جناب دے تو کائنات دے سمن گلاب پیشاں. جن دے قرب وصال دی مستی تو ہے جنت دی میناب پیشاں. جن دے حکم اتے 2 لکھ تو کے ہٹ ویندہ اے مہتاب پیشاں. یزداں اور شادی قربت تو نارک سلیمان بیتاب پیشاں. اور بے مثل حسن دا مالک ہے او واسی باغ رمدہ. سلیمان دے قدس دا قائل ہے ہر ایک قطرہ شبنم دا. تقدیس یار دی تسبیح کرداں یہ جرم میں مجرم دا. اے حسن دا شادی دار کرا من واسطہ پرنم دا. میری اکھیں دی تس جان مکا صدران دیا مٹھیا کھوا. میری اکھیں دی تس جان مکا صدران دیا مٹھیا کھوا. شالا پھڑک پواں جے باج تیرے منا اور کسے دا بوا. تیرے واسطے تابع دار ہے چند میری ذات دا کل مجموعہ. سلیمان تے شفقت پیار دکار اللہ واسطے ڈاڑیا روا. کہ جڑا توڑ دے ناندہ چایا ہو کہ بڑے یوس نے آندہ. جڑا توڑ دے ناندہ چایا ہو کہ بڑے یوس نے آندہ. تو دیادہ ہے میں ملک ہتساں تیرے کھاتے ہوئے نار گراندہ. تیری چھیک سیک ویک سلیمان ہو رہا انجے قطبہ میرے آئے ہاندہ. تین کوئل سمجھ کے پایا ہاں تو تے نکلے ہیں بچہ کہاں دا. میرے نال نویگلی اج توڑی نو کیتی گفت شنیدے. تے میری ہر ایک کل دی جند جیوی تو کیتی چاہ تردیدے.
شالا توڑ چڑی نویں سانگیاں دی پیا کرتا ہے جو تجدید ہے سلیمان دا دم دم حاضر ہے پوی جدن بھی لوڑ شدید ہے توڑا ہے کہ نیت پیا میرے ساتھ چھکدا ہے تیری بے تکیائی دا پھندا انجے نکی نکی گال تو روز پاونا ہے غلط جناب دا دھندا تیری دید نو قدر دا سکھدا ہے میاں وال گران دا بندہ اور سلیمان دے قلب تے شفقت کرنا پھر جدائی دا رندہ آخری شیر سارے شورا اکرام دی نظر کدی ہائی تاں ہوسی آج بیک دے پیاں جا جا لجپالی مک گئی کدی ہائی تاں ہوسی آج بیک دے پیاں جا جا لجپالی مک گئی چھڑی ہرس تے ہوا سے اکھیاں چوں غیرت دی لالی مک گئی کتی رڑ گئی جدن دی چوراں سنگ بکس میں رکھوالی مک گئی پکھی شرم دے اڑ سلیمان گئے لج دی ہریالی مک گئی وسلام